حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ کے متعلق بڑی پیاری حدیث ہے، متفق علیہ حدیث، بخاری اور مسلم دونوں کتابوں کے اندر یہ حدیث پاک موجود ہے۔ حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے عن البراء بن عازب قال رأيت النبي صلى الله عليه وآله وسلم والحسن بن علي على عاتقه يقول اللهم إني أحبه فأحبه۔ حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ویکھیا اس حال دے اندر کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ علیہ الصلوۃ والسلام دے کندھیاں دے اوپر موجود نے۔ یا حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ او کندھے جنہاں نے قرآن دا بوجھ چکیا، او کندھے جنہاں دے درمیان وچ خالق کائنات نے مہر نبوت نو ثبت کیتا، او کندھے جڑے عرش اولا تو بھی اللہ نے انہاں دے اوتے سوار نے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان دا اندازہ کیویں لگایا جا سکدا ہے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ نو میں ویکھیا او اللہ دے نبی دے کندھیاں دے اوتے سوار نے، اللہ دے نبی اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا کر رہے نے، آپ عرض کر دے نے اللہم اے اللہ انی احبہ، میں دے نال پیار کردا، میں دے نال محبت کردا، فاحبہ اے اللہ تو بھی دے نال پیار اور محبت فرما۔ اچھی آواز میں سبحان اللہ۔ ایک اور حدیث پاک ہے، اس حدیث پاک دے اندر پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان دعا کی تھی اللہم انی احبہ، اے اللہ میں دے نال پیار کردا، فاحبہ اے اللہ تو بھی پیار کر، اے اللہ تو او دے نال بھی پیار کر جڑا حضرت امام حسن دے نال پیار کردا ہے۔ حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دی محبت انہوں اپنے دل دے اندر سجانا والا تو اس خوشخبری دا مستحق ہے کہ خالق کائنات او دے نال پیار کردا ہے۔ پیار دی نشانی کی ہے، محبت دی نشانی کی ہے، پیار اور محبت دی نشانی ہے جڑا جن دے نال پیار کردا ہے او دی سیرت نو اپناوندا ہے، او دے کردار نو اپناوندا ہے، او دے افعال نو اپناوندا ہے، او جویں جویں اپنی زندگی دے اندر کردا رہیا اوویں اوویں او کردا ہے۔ اگر او خالق کائنات دی عبادت کرتا رہا جڑا محب محبت کرنے والا ہے، محبت دا دعویٰ کرنے والا ہے، محبت دا دم بھرنے والا ہے، انہوں چاہیے محبوب دی سیرت کو اپناؤں دے آیا اللہ رب العزت دی عبادت کرے اور نماز ادا کرے اور روزہ رکھے اور قرآن پاک دا علم حاصل کرے اور قرآن پاک دا درس دے، کیونکہ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات و ذات ہے، آپ نماز عشاء ادا کر دینے لوگوں اللہ دا قرآن سکھاؤندے نے، اللہ دے قرآن دے مسائل سکھاؤندے نے، آپ علیہ السلام دی حدیث سکھاؤندے نے، احادیث دے مسائل سکھاؤندے نے، حتیٰ کہ فجر ہو جاتی ہے فجر تو بعد مڑ مسائل سکھاؤندے نے، حتیٰ کہ چاش دا وقت ہو جاتا ہے نماز چاش دے وقت اللہ رب العزت دی عبادت نماز دی حالت دے اندر کردے نے، اور عبادت کرن تو بعد آپ اپنے گھر دے اندر تشریف لے کے جاندے نے۔ معلوم ہویا محبوب ایسی ذات ہے جڑا قرآن دا علم سکھ دے بھی نے اور لوگاں نو سکھاؤندے بھی نے، اللہ رب العزت دی عبادت کر دے بھی نے، اللہ رب العزت دی عبادت دی تلقین بھی کر دے نے، صدقہ تو خیرات بھی کر دے نے، اور رمضان دے روزے بھی رکھ دے نے، رمضان دے روزے رکھن دی تلقین بھی کر دے نے۔ اور حج پیدل مدینے تو چل کے مکے دی طرف تقریباً 25 حج آپ نے فرمائے نے، اور خالق کائنات دی محبت دے اندر اللہ رب العزت نو راضی کرنے واسطے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آپ حدیث پاک درامی نے قال رأیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم علی المنبر والحسن بن علی الى جنبه وهو يقبل على الناس مرة وعليه أخرى ويقول إن ابني هذا سيد ولعل الله أن يصلح به بين فئتين عظيمتين من المسلمين۔ اچھی بات سبحان اللہ۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ اور شخصیت نے اور ایمان والیاں دی صلح کیویں کراوندے نے جدی خوشخبری اللہ دے نبی نے پہلی دے دیتی۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آپ
فرماندے نے میں اللہ دے رسول نو ویکھیا، اللہ دے نبی نو ویکھیا، اللہ دے نبی ممبر دے اوتے تشریف فرمانے، حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ آپ علیہ الصلوۃ والسلام دے پہلو دے اندر موجود نے، یعنی حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ او بھی آپ علیہ الصلوۃ والسلام دے نال ممبر دے اوتے تشریف فرمانے۔ او کیسا منظر ہوے گا، اللہ دے محبوب اللہ دا قرآن بیان کر رہے نے، جمعہ دا دن ہوے گا، ممبر دے اوتے تشریف فرمانے اور حضرت امام حسن آپ دے نال تشریف فرمانے۔ او کیسا منظر ہوے گا، حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ آپ علیہ الصلوۃ والسلام دے پہلو دے اندر موجود نے، اللہ دے نبی کدی لوگاں نو ویندے نے، کدی امام حسن نو ویکھدے نے، کدی لوگاں ول توجہ کردے نے، کدی امام حسن ول توجہ کردے نے، یعنی گویا کہ انج آکھ لو ایک گل کر کے لوگاں نو ویندے نے، جدوں گل ختم ہو جاتی ہے پیار بھریاں نظراں دے نال حضرت امام حسن دی زیارت کردے نے۔ اسی طرح کئی دفعہ انجی ہویا، مڑ اس تو بعد آپ علیہ الصلوۃ والسلام نے لوگاں نو ارشاد فرمایا وَيَقُولُ إِنَّ ابْنِي، اے لوگو سن لو بے شک میرا یہ بیٹا ہذا سید، میرا یہ بیٹا سردار ہے، میرا یہ بیٹا سردار ہے، ان ابنی ھذا سید، بے شک میرا یہ بیٹا سردار ہے، وَلَعَلَّ اللَّهَ يُصْلِحَ بِهِ، اور ان کریم منو یقین ہے ایدی وجہ تو خالق کائنات صلح فرما دے گا بین فئتین عظیمتین من المسلمین، مسلمانہ دے دو بہت وڈے لشکرہ دے اندر، دو بہت وڈے گروہ دے اندر خالق کائنات میرے بیٹے حضرت امام حسن دی وجہ تو صلح فرما دے گا۔ اللہ رب العزت دی رضا دی خاطر آپ نو اس وقت خلافت ملی ہے، آپ نو اس وقت حکومت ملی ہے، آپ نو اس وقت اختیار ملے ہے، لیکن خالق کائنات نو راضی کرنے واسطے، خون ریزی تو مسلمانوں نو بچان واسطے، مسلمانوں دے اندر صلح کران واسطے، مسلمانوں نو ایک کرنے واسطے، ایک نو قائم کرنے واسطے، اتحاد نو قائم کرنے واسطے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ آپ خلافت سونپ دے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دوما لشکرہ دے اندر، دوما گروہ دے اندر آپ سلوک کرا دیندے نے، اور پیارے محبوب نے جڑی بشارت دیتی ہے او دے مستحق بن جاندے نے، جدو انہاں دی وجہ تو خالق کائنات نے مسلماناں دے اندر سلوک کرائیے تے سلو دی وجہ تو خالق کائنات نے انہاں نو سردار بنا دیتا ہے۔